ماں، ٹھیک اے جی، ایہہ ایہدی ماں۔ تے جدوں بندہ دنیا تے آؤندا نا تاں ڈگدا، ایویں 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 کردا۔ تے جدوں دنیا تے آ، ایس طرح دا بوکا بنا کے چاڑھو جیہڑا مٹی نہ چٹے۔ اج دی ویڈیو میں ایتھے کلوز اپ کرنا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی اج نویں ویڈیو نال تے نویں مقام نال تے نویں معاملات نال تہاڈی خدمت چ حاضر اے۔ اج میں تہانوں جناب جانور وکھانے نیں، پنڈ تھاں the culture تے پنڈ تھاں دے معاملات۔ گھر دے وچ آئے آں تے جناب مال ڈنگر تہانوں وکھانے آں تے تازہ بچھڑا گائیں دا اوہ وی وکھانے آں۔ آؤ ہاں پہلے چلیے، آؤ ویکھیے۔ ایہہ پچھلے سال دی ویڑی اے۔ اٹھ لا۔ واہ بھئی واہ۔ ایہنے تے نئیں کھادے پٹھے مینوں لگدا، تاں ای ایہدے آہ ویکھ نا، پٹھے نئیں ایہنے کھادے، لسی ہو گئی اے۔ ٹھیک اے، ایہہ آ ماشاءاللہ ایہدی ماں، ٹھیک اے جی، ایہہ ایہدی ماں۔ تے ایہہ ویکھ، ایہہ وی دیکھیے، اک آہ ویڑی، ٹھیک اے، اک ایہہ ای، ٹھیک اے جی۔ تے معاملہ جیہڑے اصل تہاڈے نال شیئر کرنے نیں، تسی کرو ساڈے چینل نوں سبسکرائب، بیل آئیکن دے بٹن دبانا، دوستاں نال شیئر کرنا، اگلیاں پچھلیاں ساریاں ویڈیو ویکھنیاں نیں تے ساڈے نال نال تسی رہنا، ٹھیک اے نا؟ اج تہانوں اسی مال ڈنگر وکھالن ڈئے آں۔ تے اک ہور وی گل آ، آ لگ میرے نال۔ اورے آ، اورے آ، اورے آ، اورے آ، لگ آ، آ لگ۔ ایہہ ساڈا پنڈ تھاں the culture اے۔ گوہا تھپنا اے، اوہنوں خشک کرنا اے، فیر جناب اوہدے تے ہانڈی روٹی کرنی اے۔ تے آہ والا کیوں اے؟ پتہ اے نا؟ اوہ کھرلی اے۔ تے جیہڑا ایدھر نوں ڈنگر ہو کے ایدھر نوں خرابہ کردا نا، اوہدے واسطے بہتر معاملہ اے آہ والا جیہڑا، صحیح اے نا؟ تے ایدھر نوں خرابہ نہ کرے۔ تے ایہہ کھرلی، ایہدے اتے مال ڈنگر بنھنا۔ تے ہن آ گئی اے دھپ، تے ایہہ ویکھ نا ایدھر نوں، آہ چھاں، پیاری چھاں بنی اے نا، سوہنا ستھرا معاملہ۔ اتے توت دا بوٹا، صحیح اے۔ ہن میں تہانوں وکھالنا بھلا کی اے کہ 3 دن دی جیہڑی بچھڑی اے نا، بچھڑی 3 دن دی، اوہدا دو تن معاملات نیں، اوہ تہاڈے نال شیئر کرنا اسی پنجابی the culture. آؤ جی، ایدھر نوں وکھایو۔ ایہہ جیہڑا بنھیا نا، ایہہ کپڑا بھلا کیوں بنھیا؟ اوہ جیہڑا کہندے نئیں ناف کٹنی، پنجابی دا ناں نارو۔ نارو نوں جے کاں پے جائے، دھنی دے وچ نارو ہوندا دھنی چ، جے دھنی دے نارو نوں کاں پے جائے، ٹھونگا ماردے نیں تے کیڑے پے جاندے نیں، سوج پے جاندی اے تے ڈنگر ایوں ہون دا ڈر ہوندا۔ سمجھ لگی گل دی؟ سمجھ گئی، سمجھ گئی، بڑی چنگی گل۔ اگلا کم تہانوں دساں، ایہہ ویکھو ایہدا کی کیتا۔ سوچدے ہووو گے ساہ کتھوں دی لیندا، ساہ ایہدے وچوں دی لیندا، لیندا نا ساہ ایہدے وچوں دی۔ ہاں، ایہہ اتوں دی وی نک نال ساہ لیندا، ایتھوں دی۔ اوئے، او ڈگ نہ پئیں۔ جدوں بندہ دنیا تے آؤندا نا تاں ڈگدا، ایویں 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 کردا۔ تے جدوں دنیا تے آ کے 4 دن رہ لیندا نا تے فیر انج کر کے کھلو جاندا، میں تاں نئیں بخشنا کسے نوں۔ انج ای کردا نا، تکبر نئیں کرنا، ایس طرح دا معصوم معصوم رہنا، ٹھیک اے۔ تے ایہدے معاملہ تہاڈے نال ایہہ شیئر کرنے نیں کہ آہ جیہڑا ایہنوں بکسا جیہا جا رہیا نا، منہ دے تے ٹوٹی جیہی، ایہہ ایس واسطے کہ جدوں جمدا ہوندا، کھان پین دا پتہ نئیں لگدا۔ یعنی انساناں دے وی یعنی وی انج ای ہوندے نیں، ساڈے تہاڈے انج ای کردے نیں نا، جی تھلے ویلھدے نیں تے جیبھاں ماردے تے مٹی چٹدے تے اوہناں پر پٹھیاں سدھیاں حرکتاں کردے۔ ایہہ وی پٹھیاں سدھیاں حرکتاں کردا، ایہہ کر چٹدا مٹی۔ تے ایہنوں چاڑھ دتا بوکا۔ جے تساں کتے رکھیا نا، شہر تھاں چ ڈنگر رکھیا، تے جے تہانوں تنگ کردا تے ایس طرح دا بوکا بنا کے چاڑھو جیہڑا مٹی نہ چٹے۔ اج دی ویڈیو میں ایتھے کلوز اپ کرنا۔ دعاواں چ یاد رکھیو، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو۔ امتیاز علی سنگی نوں سبسکرائب کر لو، بیل آئیکن دے بٹن دباؤ، ٹلی نوں دبا لیا۔ اللہ تہانوں شاد رکھے تے آباد رکھے۔ اپنے تے اپنے پیاریاں دا خیال رکھنا، ساڈے حقاں دی دعا کرنی اے، اگلی ویڈیو دا انتظار کرنا۔ انشاءاللہ فیر کوئی گل تہاڈے نال کراں گے۔ تے ایہہ ہن ویکھنا ٹھڈ مارن ڈیا مینوں۔ السلام علیکم۔ ساڈے پنڈ تھاں the culture انج دا ای ہوندا اے۔ اوہ ویکھیا، میں ویڈیو بنان ڈیا ہاں تے آہ دو گوانڈھیاں دے یعنی، ماشاءاللہ۔ کی حال نیں؟ ٹھیک او؟ راضی او؟ او میرے سبسکرائبراں نوں اوں کرو ہاں ذرا۔ آہا، اللہ تہانوں خوش رکھے، شاد رکھے۔